أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أرسلنا نوحا إلى قومه أن أنذر قومك من قبل أن يأتيهم عذاب أليم. سر ضرور کلیا نون وہ دی قوم وال پہ ڈرا اپنی قوم نو پہلے اس دے جوابے انہوں نے دکھ دی مار. قال يا قوم إني لكم نذير مبين. آخر سو ہے میری قوم میں ضرور تانوں ڈرانے والا صاف بیان کر کے. اعبدوا الله واتقوه واطيعون. اے پوجو اللہ نو تے ڈرو اس توں تے میرے آنکھیں لگ جاؤ. يغفر لكم من ذنوبكم ويؤخركم إلى أجل مسمى إن أجل الله إذا جاء لا يؤخر لو كنتم تعلمون. تاں بخشے گا توانو کچھ گناہ تو آڈے تے ٹیل دے گا توانو ایک چھرائے ہوئے ویلے تک اللہ دا ٹھہرایا ویلا جد آ چکا ضرور نہیں پیچھے ہٹدا کاش تسی جان دے. قال رب انی دعوت قومی لیلا ونہارا. آکھے تو میرے ربا ضرور میں صد رہا ہاں اپنی قوم نو راتی تے دنی. لم یزدہم دعائی الا فرارا. پھر نہیں بدایا انہاں دا میرے صدرے نے پر نسنا. وَإِنِّي كُلَّمَا دَعَوْتُهُمْ لِتَغْفِرَ لَهُمْ جَعَلُوا أَصَابِعَهُمْ فِي آذَانِهِمْ جَعَلُوا أَصَابِعَهُمْ فِي آذَانِهِمْ وَاسْتَغْشَوْا ثِيَابَهُمْ وَأَصَرُّوا وَاسْتَكْبَرُوا اسْتِكْبَارًا. تے ضرور میں جنی واری سدیا انہاں نوں تاں تو بخشے انہاں نوں پائیوں نے انگلیاں اپنے کناں وچ تے اُتے لے لے انہیں کپڑے اپنے تے ضد بن بیٹھے تے غرور کیتے نے بڑا غرور. ثم انی دعوتہم جہارا. پھر میں ضرور سدیا انہاں نوں وج بجا کے. ثم انی اعلن لهم وأسررت لهم إسرارا. پھر میں ضرور کھول کے آکھیا انہاں نوں تے چھپا کے آکھیا انہاں نوں ہولی جئی. فقلت استغفروا ربكم إنه كان غفارا. پھر آکھیا میں گناہ بخشواؤ اپنے رب توں او ضرور بخشن والے. يرسل السماء عليكم مدرارا. چھڑ دے گا آسمان دیا تساں اتے تاراں. وَنْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا. تے اتو ڈتی دے گا توانو مال تے پتر تے بنا دے گا توانو باغ تے بنا دے گا توانو نہراں. مَلَكُمْ لَا تَرْجُونَ لِلَّهِ وَقَارًا. کی ہو گیا توانو امید نہیں رکھ دیو اللہ تو بزرگی دین وچ. قد خلقکم اطوارا. حالانکہ پیدا کر چکا توانو ترہ ترہ کر کے. ام ترو کیف خلق اللہ سبع سماوات طباقا. پلا ویکھیا نہیں جے کیکر بنائے نے اللہ نے سات آسمان تے بتائے. وَعَلَى الْقَمَرَ فِيهِنَّ نُورًا وَجَعَلَ الشَّمْسَ سِرَاجًا. تے بنایا سو چن انہاں دے وچ چانن تے بنایا سو سورج دیوا. اللہ انبتکم من الارض نباتا. اللہ نے اگایا تانوں زمین وچوں ایک طرح جما کے. ثم یعیدکم فیہا ویخرجکم اخراجا. پھر موڑے گا تانوں اس وچ تے کڈے گا تانوں ایک طرح باہر. والله جعل لكم الارض بساطا. تے اللہ نے بنا دتی تانوں زمین بچھونا. لسلكوا منها سبلا فجاجا. تاں ترو اس وچ کھلی رائیں. قال نوح رب
إنهم عصوني واتبعوا من لم يزده ماله وولده إلا خسارا. آکھیا نو نے میرے ربا انہاں نے ضرور میرا آکھیا موڑ چھڑیا ہے تے تورے نے او دے مگر جس نو نہ ودائے مال تے اولاد ہو دی پر کاٹا. وَكَرُوا مَكْرًا كُبَّارًا تے مگر انہاں دے جنہ بڑا پارا دا کھیڈیا ہے. وَقَالُوا لَا تَذَرُنَّ آلِهَتَكُمْ وَلَا تَذَرُنَّ وَدًّا وَلَا سُوَاعًا وَلَا يَغُوثَ وَيَعُوقَ وَنَسْرًا آکھیا ہے نہ چھڈیو اپنے معبودا نو تے نہ چھڈیو ود نو تے نہ سوا نو تے نہ یغوث تے یعوق تے نصر نو. وَقَدْ أَضَلُّوا كَثِيرًا وَلَا تَزِدِ الظَّالِمِينَ إِلَّا ضَلَالًا تے گمراہ کیتا نے بہتیاں نو تے نہ بدائی ظالماں سوا گمراہی دے. مِمَّا خَطِيئَاتِهِمْ أُغْرِقُوا فَأُدْخِلُوا نَارًا فَلَمْ يَجِدُوا لَهُمْ مِن دُونِ اللَّهِ أَنصَارًا کچھ اپنے گناہاں اُتوں ڈوبے گئے پھر واڑے گئے اگ وچ پر اللہ تو بچان والا نہ لبو نے کوئی مددگار. وَقَالَ نُوحٌ رَبِّ لَا تَذَرْ عَلَى الْأَرْضِ مِنَ الْكَافِرِينَ دَيَّارًا تے آکھیا نوح نے میرے ربا نہ چھڈی زمین اُتے بے ایماناں دا اک گھر واسدا. إِنَّكَ إِن تَذَرْهُمْ يُضِلُّوا عِبَادَكَ وَلَا يَلِدُوا إِلَّا فَاجِرًا كَفَّارًا تُو جے چھڈیا انہاں نوں ضرور راہ مارن گے تیرے بندیاں دا تے نہ کچھ جنن گے سوا ٹیٹھ نہ شکرے دے. رَبِّ اغْفِرْ لِي وَلِوَالِدَيَّ وَلِمَنْ دَخَلَ بَيْتِيَ مُؤْمِنًا وَلِلْمُؤْمِنِينَ وَالْمُؤْمِنَاتِ وَلَا تَزِدِ الظَّالِمِينَ إِلَّا تَبَارًا میرے ربا بخش لے مینوں تے میرے جندیاں نوں تے جڑا آ بڑے میرے گھر مسلمان ہو کے تے سارے ایمانداراں تے ایمانداریاں نوں تے نہ وزائیں ظالماں دا سوا بربادی دے.